فاتبعوني قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم قل فرما دیجئے میرے پاک پیغمبر کائنات سردار پیغمبر امت غمخوار پیغمبر آمنہ دلال پیغمبر عبداللہ در جمال پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یہ اگر تو چاہتے ہو کہ اللہ کریم دے نال اسا محبت کرن والے بنا سن لو دنیا والو فاتبعونی او دنیا والو آؤ میں پاک پیغمبر دی اتباع کرو آؤ میں محمد الرسول اللہ دی سوڑی سنت نو اپناون والے بن جاؤ میں پاک پیغمبر دے طور طریقہ تے ڈھنگ سلیقہ نو اپناون والے بن جاؤ میرے دوست جس ویلے اسا اللہ دے پاک پیغمبر دی اتباع کی دی پاک پیغمبر دی نافرمانیاں چھوڑ کے پاک پیغمبر دی فرما برداری کرن لگ پے ہاں تو اللہ کریم نے فرمایا یحببکم اللہ تو سا اللہ کریم دے محبوب بندے بنوے سو میرا دوست آج اسد سنی پاک پیغمبر دے نال محبت دے دعوے کر دیا پاک پیغمبر دے نال الفت دے دعوے کر دیا کہ یا سانو پاک پیغمبر دے نال بڑا عشق ہے پاک پیغمبر دے نال بڑی محبت ہے طرح طرح دے لوگ طرح طرح دے طریقہ دے نال پاک پیغمبر دے نال محبت دا اظہار کرتے ہیں سن سن میرا دوست اتاسر رسول وانت تظہر حبہ اتاسر رسول وانت تظہر حبہ هذا لعمری فی القیاس بدیع ان کانت فی حبہ صادقا لأطاعتہ فإن المحب لمن يحب مطیع اللہ والا دے دنیا والو ایڈا تو پاک پیغمبر دے نال محبت دا دعویٰ کرتا ہے ایڈا پاک پیغمبر دے نال ہر لحاظ نال نفرت دا پہلو استعمال کرتا ہے
عشق ہوے